میں سنیا کہ چیف جسٹس صاحب نے ساریاں دی فریاداں پوریاں کیتیاں، لیکن میں وی اوہناں کول اک آس اور امید لے کے آئی ہاں کہ میری امید پوری کر دے، مینوں انصاف دے دے۔ ہتھ جوڑ کے انصاف لئی دہائیاں دیندی ثمینہ بی بی the کہانی کوئی نویں کہانی نہیں۔ ایہہ ہر اوس مظلوم دھی دی کہانی اے جیہڑی غربت توں تنگ آ کے وڈیرے تے زمینداراں دے گھر دو ٹائم دی روٹی کمان لئی کم کردی اے۔ ایس کہانی دے کردار بدلدے نیں، پر مرکزی خیال اوہی رہندا اے، ظلم تے زیادتی۔ ریاض چٹھے کول کم تے رکھایا سی، بندے دے گوڈے دی چپنی ٹٹ گئی سی۔ 50,000 روپیہ لیا سی۔ 50,000 روپیہ لے کے بچی نال زیادتی کردا رہیا ریاض چٹھا ثمینہ بی بی نال۔ تے اسی تے ماڑے بندے ساں، لیکن سانوں وی دھمکیاں دیندا سی ریاض چٹھا۔ سانوں وی دھمکیاں دیندا سی، بچی میری نال زیادتی، سرو سر زیادتی کردا رہیا۔ بچی نوں 5 سال بعد گئی آں لین واسطے، میں اپنی بیٹی نوں بھائی جان لین آئی آں۔ آہندا، توں وی گشتی، توں وی میرے نال سوں بہہ، تیری دھی تے بکواس کردی اے۔ اوہنوں نشے دے ٹیکے لواندا رہیا، بیمار ہو گئی ثمینہ بی بی، ریاض چٹھے دے گھروں آئی بیمار ہو گئی۔ ایتھے لاہور علاج کراندے رہے آں۔ ہجے وی اوہ رپورٹاں میرے کول نیں ساریاں۔ عزت والے بندے سی، لیکن ایہنے بے غیرت نے عزت والیاں رہن نہیں دتا ہے۔ ثمینہ بی بی نے سرو سر زیادتی کیتی۔ ساڈی کسے تھانے والے نے، کسے وی نہیں ساڈی سنی ہے۔ ماڑے بندے ساں، لیکن اوہدے توں سانوں خطرہ ہے۔ آہ میرے بھرا سن اوتھے، ہن سرو سر ایویں چوری دا الزام لا کے، اینا اوہناں نوں پتہ وی نہیں ہے بھراواں میرے نوں، ریاض چٹھے نے چوری دا الزام لایا، بھرا میرے وچاریاں نوں اوہ تھانے پٹھانے ذلیل کردا پھردا ہے۔ اسی وی ذلیل ہی ہوندے پھرنے آں۔ بندہ میرا اوہ مینوں چھڈ گیا، پنج بیٹیاں نیں، اک بیٹا ہے۔ اسی تے ذلیل آں، سرو سر ذلیل آں۔ ریاض چٹھے کول کم کرن واسطے آن والی ثمینہ بی بی نوں 5 سال تک ایہہ درندہ اپنی دولت تے سیاسی اثر و رسوخ دے زور تے زیادتی دا نشانہ بناندا رہیا۔ تے جدوں ایس ظلم دے خلاف ایس غریب گھرانے نے آواز چکن دا فیصلہ کیتا تے سارے ریاستی ادارے وی غریب گھر نال کھلون دی بجائے ریاض چٹھے نال کھلوتے نظر آئے، کیونکہ اوہدے کول پیسہ تے اثر و رسوخ بہت زیادہ سی۔ سانوں ہن تنگ کر رہے نیں جی۔ پہلے میرے پتر نوں تے ایہنوں، میرے بھتیجے نوں لے گئی پولیس ناجائز ہی 1 وجے رات دے چک کے، بے گناہ۔ میں حج کیتے نیں پنج، ایمانی قرآنی میں گل کرنا، ایہناں دا کوئی گناہ نہیں بالکل۔ شیخ رزاق ہے جی شاہ کوٹ دا ممبر، میں اوہنوں لے گیا، اوہ اگوں اوہنوں الٹے ہوئے پولیس والیاں۔ اوہناں نوں اوہنے آکھیا بھٹیاں نوں بئی 100 سال تک ایہناں چ نقص ہوئے تے میں ذمہ دار ہاں۔ پنجاب پولیس نے ہمیشہ دی طرح مظلوماں دا ساتھ نہ دین دی روایت برقرار رکھدیاں ہویاں کسے پرانے چوری دے پرچے وچ ایس مظلوم خاندان دے مرداں نوں ملوث کر کے گرفتار کرنا شروع کر دتا۔ اوہ جی ہن ساڈے مگر پولیساں لوائی پھردا۔ اج کنے دن ہو گئے، میرا نہ کوئی کیس نہ جھیڑا، میرے بچیاں the case بنایا اس، مینوں چار دن تھانے رکھیا جی۔ ہن اس مظلوم خاندان دیاں ساریاں آساں تے امیداں چیف جسٹس نال وابستہ ہو گئیاں نیں، جیہڑے ہر ظلم دے خلاف چٹان بن کے کھلو جاندے نیں۔ تے ایہناں نوں پوری امید ہے کہ چیف جسٹس ثاقب نثار ہوری پنجاب دی ایس دھی دے سر تے وی ضرور ہتھ رکھن گے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔